ولیاں دا سلطان علی ولیاں دا سلطان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی سانوں اپنا نوکر رکھے سانوں اپنا نوکر رکھے اے وی تیرا احسان علی اے وی تیرا احسان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی شاہ صاحب میں ایک شعر لے کے آیا اور جتنے بھی مسرت محبت پہ بیٹھے ہیں سب کی نظر چودھری ربیع اللہ صاحب حسن بھائی اور اس شادی دلہے کی نظر جی آتف اور شعر ایسا ہے کہ داد منگنی نہیں جی داد بندی ہو جائے دے دینا اسا سارے گھر وچ کسی بچے نو یا ساڑی بیٹی یا بچی نو لالچ دینے ہیں اگر تو بھی میٹرک اچھے نمبر نال کر لے تو تینوں موٹر سائیکل لے دیں یا بچے نو کہنے تینوں سوٹ لے دیں بچی نو کہنے تینوں چوڑیاں لے دیں تینوں کوئی کوئی لالچ دے کے انہوں تعلیم والا توجہ دیوان دے تو سی چاہ دے ہو کہ تاڑے گھر مولا علی کسی دن آ جانا تو جی تو سی چاہ دے ہو کہ مولا علی میرے گھر تشریف لے آنا تے پھر زہر جتھے طریقہ کر اے کہ وہ انج آ سکتے ہیں جی تسی کہہ دو تو میں تم طریقہ سکھا دینا بطول دا ہوئے اس گھر دا مہمان علی ہاں اس گھر دا مہمان علی عاشق دی جند جان نعرہ رسالت نعرہ حیدری جناب احمد علی حاکم صاحب عاشق دی جند جان علی ولیاں دا سلطان علی بندہ نوازی ہے جی ادھر بیٹھے نے تے جڑے ادھر بیٹھے نے اس کلام دا بڑا مرکزی شعر ہے تیرا نبی تے میرا نبی سبحان اللہ سبحان کل کائنات نبی جدوں آخری جنگ لڑن واسطے نکلے اس جنگ دا نام ہے غزوہ تبوک کی نام تبوک تبوک دے موقع تے میرے نبی نے فرمایا اے علی اس جنگ تو نال نہیں جانا اگے ہر جنگ تو نال گئے ہیں بس اس جنگ تو نہیں جانا تو ایتھے مدینے رہنا تے جڑے پیچھے بائیاں بچیاں نے بیویاں بچیاں نے بچے بچے نے جے ضعیف بندے بچے نے انہاں ساریاں دا تو خیال کرنا اگلے گل سنو حدیث دے پورے لین لے کیونکہ تینوں میرے نال اوہی نسبت ہے جو حضرت ہارون علیہ السلام نو حضرت موسیٰ علیہ السلام نال پر اے وچ میرے بعد نبی کوئی نہیں پوری گل سمجھنا ہوں مرتضیٰ مدینے رہ گئے آقا چلے گئے نبی تبوک تے کہہ
کے ٹریا امت دا نگران علی، امت دا نگران علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی، اپنے نبی دی ذات تو حاکم، صدقے تے قربان علی۔ میں نے علی پڑھا، علی کے بعد پھر علی پڑھا۔ آؤ ذرا اس پاک بارگاہ چلنے ہیں جڑا علی دا نبی،